بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تہاڈا اپنا میزبان ملک حنیف بالا حاضر اے۔ اج مڑ میں جناب محمد عمران وارث آف جھوک دتن دعوت دتی ہوئی اے۔ آؤ، ایہناں کول کوئی سننے آں جی بھائی جان۔ السلام علیکم۔ کی حال اے وارث بھائی؟ اج کی ناظرین نوں سنا رہے او؟ اج سر تہانوں انشاءاللہ کوئی دو چار غزلاں۔ ماشاءاللہ۔ سناواں گا۔ بسم اللہ جی، ایہہ غزلاں سنو جی۔ کہ حنیف صاحب۔ جی جی، بسم اللہ۔ کہ وکھرے ہونا اوکھا ہویا۔ واہ واہ۔ وکھرے ہونا اوکھا ہویا، میرا سونا اوکھا ہویا۔ واہ واہ۔ وکھرے ہونا اوکھا ہویا، میرا سونا اوکھا ہویا۔ عشق تے مشک کدے نہیں چھپدے۔ واہ واہ۔ عشق تے مشک کدے نہیں چھپدے، پیار لکونا اوکھا ہویا۔ واہ واہ واہ۔ پیار لکونا اوکھا ہویا۔ واہ واہ۔ اور ایہہ جیہے پہرے پیار تے لگے، ایہہ جیہے پہرے پیار تے لگے، کول کھلونا اوکھا ہویا۔ واہ واہ۔ کول کھلونا اوکھا ہویا۔ رو رو کے نیں پلکاں بھجیاں، رو رو کے نیں پلکاں بھجیاں، ہن تے رونا اوکھا ہویا، ہن تے رونا اوکھا ہویا۔ سوچ دا پنچھی اڈدا بہندا، سوچ دا پنچھی اڈدا بہندا، چوگ چگاؤنا اوکھا ہویا، چوگ چگاؤنا اوکھا ہویا۔ اور مہنگائی نے اگ او لائی، دور حاضر دی گل کر رہیا ہاں کہ مہنگائی نے اگ او لائی، تبدیلی آ گئی۔ مہنگائی نے اگ او لائی، میرا بھاؤنا اوکھا ہویا۔ واہ واہ۔ میرا بھاؤنا اوکھا ہویا۔ اور لکھیا ہویا دل تے وارث، لکھیا ہویا دل تے وارث، نام مٹاؤنا اوکھا ہویا۔ واہ واہ۔ نام مٹاؤنا اوکھا ہویا۔ جی۔ اسے طرح اک ہور غزل ہے کہ مر کے اپڑے سجناں تکر، واہ۔ مر کے اپڑے سجناں تکر، ہر کے اپڑے سجناں تکر، واہ واہ۔ ہر کے اپڑے سجناں تکر، پوہ دے پالے رات ہنیری۔ ہاں۔ حنیف صاحب۔ جی جی۔ پوہ دے پالے رات ہنیری، ٹھر کے اپڑے سجناں تکر۔ واہ واہ واہ۔ ٹھر کے اپڑے سجناں تکر۔ واہ۔ اور اوکھے پینڈے ننگے پیریں، ہاں۔ اوکھے پینڈے ننگے پیریں، کر کے اپڑے سجناں تکر۔ واہ واہ۔ کر کے اپڑے سجناں تکر، دکھ تکلیفاں ہنجو ہوکے، ہاں۔ دکھ تکلیفاں ہنجو ہوکے، جر کے اپڑے سجناں تکر۔ واہ واہ۔ جر کے اپڑے سجناں تکر۔ واہ واہ۔ اور ہجر فراق اچ اندروں وارث، ہاں۔ ہجر فراق اچ اندروں وارث، کھر کے اپڑے سجناں تکر۔ واہ واہ۔ کھر کے اپڑے سجناں تکر۔ بھائی واہ۔ اس طرح اک ہور غزل، جی۔ کہ جیکر فون تے گل ہو جاوے، ہاں۔ جیکر فون تے گل ہو جاوے، سہولتاں آ گئیاں۔ جیکر فون تے گل ہو جاوے، سارا مسئلہ ہی حل ہو جاوے۔ واہ واہ۔ سارا مسئلہ حل ہو جاوے۔ ہس کے جے توں ڈھول بلاویں، ہس کے جے توں ڈھول بلاویں، پیڑ جگر دی ول ہو جاوے۔ واہ واہ واہ۔ پیڑ جگر دی ول ہو جاوے۔ واہ واہ۔ اور تیرے ملیاں ہنجواں آلی، ہاں۔ تیرے ملیاں ہنجواں آلی، دور اکھیاں توں چھل ہو جاوے۔ واہ جی واہ۔ دور اکھیاں توں چھل ہو جاوے۔ واہ۔ اور ہونی اے ملاقات اساڈی، ہونی اے ملاقات اساڈی۔ واہ۔ اج ہو جاوے، کل ہو جاوے۔ واہ واہ۔ اج ہو جاوے، کل ہو جاوے۔ آس تے دنیا قائم۔ واہ۔ بے شک۔ واہ واہ۔ ہونی اے ملاقات اساڈی، اج ہو جاوے، کل ہو جاوے۔ اور اوہدے باجھوں میرا وارث، ہاں۔ اوہدے باجھوں میرا وارث، واہ واہ۔ جینا وی مشکل ہو جاوے۔ واہ واہ۔ جینا وی مشکل ہو جاوے۔ واہ واہ۔ جی۔ اس توں اگے اک ہور غزل کہ بسم اللہ۔ سنائی جاؤ۔ کھلے ڈلے ہو۔ توں سورج۔ جی جی، بسم اللہ، بسم اللہ۔ توں سورج، میں رات ہنیری۔ واہ۔ حنیف صاحب۔ جی جی، بسم اللہ۔ توں سورج۔ توں سورج، میں رات ہنیری، سانجھ ای کی اے تیری میری۔ واہ واہ، واہ واہ۔ سانجھ ای کی اے تیری میری۔ اور کچے گھڑے تے پار نوں ٹھلی۔ ہاں۔ کسے شاعر ایہہ گل نہیں کیتی جیہڑی میں تہانوں گل سنا رہیا۔ واہ واہ۔ سوہنی دے مہیوال دی سٹوری، اور ایہہ گل سوہنی دے حق وچ کسے وی نہیں کیتی، جیہڑی اج میں تہانوں سنا رہیا، حنیف صاحب۔ سناؤ، سناؤ۔ توں سورج، میں رات ہنیری، توں سورج، میں رات ہنیری، سانجھ ای کی اے تیری میری۔ واہ۔ کچے گھڑے تے پار نوں ٹھلی، کچے گھڑے تے پار نوں ٹھلی، واہ واہ۔ سوہنی دی ایہہ ویکھ دلیری۔ واہ واہ۔ سوہنی دی ایہہ ویکھ دلیری۔ عاشق ہوندے ہی دلیر نیں سوہنیا۔ بے شک۔ سوہنی دی ایہہ ویکھ دلیری۔ اور کیویں سجن کر لیندے نیں۔ واہ، کیویں سجن؟ کیویں سجن کر لیندے نیں۔ سجناں نال وی ہیرا پھیری۔ دور ہے۔ سجناں نال وی ہیرا پھیری۔ اور ویکھ کیویں مجبور نوں لٹدے۔ ویکھ کیویں مجبور نوں لٹدے۔ لوک بنا کے بھیس امیری، لوک وٹا کے بھیس امیری، ویکھ کیویں مجبور نوں لٹدے۔ لوک وٹا کے بھیس امیری۔ اور میں ویلے دے کھارے چڑھیا۔ میں ویلے دے کھارے چڑھیا، دکھاں پائی گھمن گھیری۔ واہ واہ۔ دکھاں پائی گھمن گھیری۔ اور میں کی کرنی جنت لے کے۔ حنیف صاحب۔ جی جی۔ میں کی کرنی؟ میں کی کرنی جنت لے کے۔ علامہ اقبال دا جس طرح شعر ہے نا، یہ جنت مبارک رہے زاہدوں کو کہ میں آپ کا سامنا چاہتا ہوں۔ واہ واہ۔ کہ میں آپ کا سامنا چاہتا ہوں۔ جی جی۔ میں کی کرنی جنت لے کے۔ واہ۔ میں کی کرنی جنت لے کے، مینوں تیری دید بتھیری۔ واہ واہ۔ مینوں تیری دید بتھیری، مینوں تیری دید بتھیری۔ اور وارث میری خوشیاں نوں تے، وارث میری خوشیاں نوں تے، جی، لٹ پے گئی اے دیہہ دیری۔ واہ واہ واہ۔ لٹ پے گئی اے دیہہ دیری۔ واہ واہ۔ اس بعد انشاءاللہ اج دی آخری غزل۔ واہ وارث بھائی۔ اس توں بعد انشاءاللہ اجازت۔ جی، بسم اللہ۔ کہ جندڑی بھردی اے ڈسکارے۔ جندڑی بھردی اے ڈسکارے۔ واہ واہ۔ جندڑی بھردی اے ڈسکارے۔ واہ۔ میرے پچھے پئے ڈسکارے۔ واہ واہ۔ بڑی دور دی گل۔ جندڑی بھردی اے ڈسکارے، میرے پچھے پئے ڈسکارے، میرے پچھے پئے ڈسکارے۔ واہ۔ کی ہن تینوں گن گن دساں، کی ہن تینوں گن گن دساں۔ واہ۔ خبرے کنے لے ڈسکارے۔ واہ واہ واہ۔ خبرے کنے لے ڈسکارے۔ خبرے کنے لے ڈسکارے۔ کیوں انہاں نوں مگروں لاواں؟ کیوں انہاں نوں مگروں لاواں؟ واہ واہ۔ کیوں انہاں نوں مگروں لاواں؟ سجن کولوں ڈھہے ڈسکارے۔ واہ واہ۔ سجن کولوں ڈھہے ڈسکارے۔ ہاں، سجناں دے دکھ وی پیارے لگدے نیں۔ واہ واہ۔ سجن کولوں ڈھہے ڈسکارے۔ شعر بھلے کھلے نیں، بس آخری شعر کہ وارث چنگے جوٹی وانگر۔ ہاں۔ وارث چنگے جوٹی وانگر، پلو نال ہی رہ ڈسکارے۔ واہ واہ واہ۔ پلو نال ہی رہ ڈسکارے۔ واہ واہ۔ انشاءاللہ نیکسٹ ٹائم ملیا تے ہور بڑا کجھ تہانوں حنیف صاحب بڑی مہربانی وارث بھائی۔ ٹائم دی قلت ہے۔ وارث۔ جی ناظرین، ایہہ میرے بھائی عمران وارث جھوک دتے تے تشریف لے آئے ہن۔ بڑیاں سوہنیاں غزلاں سناندے پئے ہن۔ انشاءاللہ آئندہ وی ساڈے پروگرام وچ آؤندے رہسن۔ شاعر تے فنکار چلدا رہسی، تہاڈی دعا چاہیدی اے۔ اللہ حافظ۔